السلام علیکم جی، کی حال اے میرے سجناں ساتھیاں دا؟ تے دوستو، اسیں جناب آئے آں، پٹھے بیجے ہن 2-3 کو دن پہلاں۔ اوہ ویکھیے تے نالے تہاڈے نال کریے شیئر کہ اگے کہ نہیں اگے اجے، ٹھیک اے جی۔ نالے تہانوں وکھائیے پودا کیویں نکلدا جے تے اگے ہوئے نیں، تے فیر کلیئر نظر آئے گا تہانوں ماشاءاللہ، ٹھیک اے جی۔ تے آؤ تہانوں وکھانے آں، ایتھے اسیں بیجے ہن پٹھے 3 کو دن پہلاں، تے ماشاءاللہ پودے نکلن لگ پئے نیں۔ بیج اوہ جیہڑے کھلاریا سی بی، اوہ انگور مارن لگ پیا۔ پودے ایہہ ویکھو چھوٹے چھوٹے، ایہہ جیہڑے پودے نظر آ رہے نیں، ایہہ جناب پٹھیاں دے بی، پٹھیاں دے پودے نیں۔ چری تے جوار مکس اسیں بیجی سی تے ماشاءاللہ نکلن لگ پئی اے۔ تے رات نوں ہو گئی اے بارش بہت زیادہ ماشاءاللہ، ایہہ ویکھیا تے پانی کھڑا سی، لیکن ہن زمین نے چوس لیا پانی، ٹھیک اے جی۔ تے ایہہ ماشاءاللہ پودے جیہڑے نیں اوہ پٹھے نکلن لگ پئے نیں ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ جی، کیا بات۔ کچھ بیج رہ گئے نیں، اوہ وی انشاءاللہ جلدی نکلن لگ پین گے۔ ایہہ ویکھو نا، چھوٹا جیہا بیج اے، انگور مارن ڈیا وا، کیونکہ ایہہ ننگا ہو گیا سی مٹی ایہدے توں، تے اوہ ہن ایہنے جڑ مارنی اے پہلے، فیر یعنی کہ پودا نکلے گا۔ ٹھیک اے جی، ایہہ ماشاءاللہ، ایہہ ویکھیا، ایہہ بیج چوں پودا نکلن ڈیا جی۔